صحابی رسول قدم اللہ دے دربار رسالت دے اندر آتے نے آگیا یا رسول اللہ زنائی تو میرے کو زنا ہو گیا غلطی ہو گئی ہے اور اندر وہ معافی دی میں درخواست واسطے آیا کوئی میں نے رستہ دسو میرے محبوب نے اپنا رخ انور موڑ لیا فرمایا او جانے غلطی ہو گئی ہے تو اے جانے کہ اللہ جانے اور پھر دوسری طرف آ گیا آگے پھر سامنے کھلو کیا کہتا میرے محبوبہ اور کملی والے نہیں تو میرے کو سنا ہو گیا غلطی ہو گئی ہے آئے دنیا دا پیر او دا مریدوں دے کلو گلہ چھپانا ہے آج دا جناب شگرد اپنے استاد کلو گلہ چھپانا ہے اولاد اپنے ماں باپ کلو گلہ چھپا دیئے اور شگرد اپنے مالکہ کلو گلہ چھپا دینے مزدور اپنے مالکہ دے گلہ چھپا دینے لیکن میں صحابہ دے قربان جاوا جنہیں انہیں کھلے کتاب سے اگر غلطی ہو جانے سے آگے اپنے پیران پیر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دربار رسالت دے اندر آکے عرض کر دے سن محبوبہ غلطی ہو گئی ہے کوئی توبہ درستہ کر دیا اور میرے محبوب نے پھر اپنا رخ انور موڑ لیا پھر تیسری دفعہ جا کے میرے محبوب کے سامنے کھلو گیا کہنا یا رسول اللہ میرے کو غلطی ہو گئی ہے میں نے پاک کر دیا میں نے صاف کر دیا میں دنیا دے عذاب دنیا دیا تکلیفاں برداشت کر سکتا لیکن میں آخرت دی تکلیف برداشت نہیں کر سکتا میں آخرت دیا سزا برداشت نہیں کر سکتا میرے محبوب نے فرمایا اچھا تو 3 دفعہ اقرار کر لیا ہے اگر تو نہیں باز آدھا صحابہ نو فرمایا جاؤ انہوں میدان دے اندر لے جاؤ انہوں سنگسار کر دیا میدان دے اندر جدو صحابہ نے سنگسار کیتا پہلے پہ برداشت نہ کر سکیا پتنا دی بارش ہوئی اٹھ کے دوڑ پیا ایک صحابی نے اٹھ دی ہڈی ماری اور دے خون دا فوالا اور دے کپڑے دے پہ گیا اور انہیں نفرت دا ظہار کیتا ہے آگے میرے محبوب کملی والے آقا علیہ السلام کے دربار رسالت کے اندر عرض کردا ہے محبوبہ اور اٹھ کے نس گیا تو میں اٹھ دی ہڈی ماریے تو انہیں خون دے فوارے دے گئے اور میرے کپڑے دے پہ گئے میں نفرت دا ظہار کیتا آئے سجنہ سننا توبہ تو بھی کر دائے توبہ جدا مولوی بھی کر دائے توبہ بڑے بڑے حاجی کر دینے بڑے بڑے ٹیچر کر دینے اور بڑے بڑے علاقے دے چودھری بھی توبہ کر دینے لیکن آج میں تمہیں اس یونیورسٹی قبلی والے دا طالب علم دسا جدا پرنسپل قبلی والا جدا پڑھان والا ساری کائنات دا سردار امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس سے پہلے میرے محبوب نے فرمایا اور میرے صحابیوں سن لو صحابینا فرمایا رب نے جی توبہ اتنی قبول کیتی ہے فرمایا جو توبہ نے اگر مدینے دے سارے گناہگاراں دے تقسیم کر دیتا جائے تیرا بہت سارے گناہگاراں نو معاف فرما دے گا انیاں معافیاں مل جان گیا جڑا توبہ کردا اللہ دے دربار دے اندر فرمایا مدینے دے گناہگاراں دے تقسیم کر دیتی جائے فرمایا گناہ معاف ہو جان گے اس واسطے اللہ فرما دے یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا او ایمان والیو آؤ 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 میرے دربار کے اندر آ کے
فرمایا توبہ کرنا تہاڈا کام ہوئے گا تے گناہ تے معافی والی قلم بھیج دینا محمد دے رب دا کام ہوئے گا صلی اللہ کتنا سوکھا آسان رستہ اللہ نے دیتا ہے لیکن اسی فائدہ ہی نہیں ٹھاؤندے اسی یہ تو او دیاں نعمتاں تو کدی سوچدے ہی نہیں کہ یار اسی کچھ کریے اس رب نو ملیے اس رب نال گل کریے جا کے ہائے جڑے میرے محبوب دے یونیورسٹی پڑھنے والے طالب علم سارے اللہ دی قسم انہاں دا تے میرا رب خود کہندا ہے امتحان اللہ قلوبہم للتقوی اور لوگوں تواڈے امتحان تے میں لیندا ہی نہیں لیکن میں اپنے محبوب دے یونیورسٹی دے پڑھنے والے دے امتحان لینے میں انہاں دے پیپر لینے اور پیپراں دے اندر جدو پاس ہو گئے میں پھر خود انہاں دے تقوی دا اعلان کردا انہاں دے دلاں دے اندر تقوی سی ایک حضرت مرسل صحابی نے انہاں دا پھر چلدا سی کسے لڑکی دے نال لیکن ایمان لے آئے ایمان لے آندا اور جدو ایمان تو بعد دوبارہ مکہ مکرمہ دے اندر گئے تجارت دی غرض دے نال تے او اناکھ لڑکی رستے دے اندر مل گئی انہیں آواز دیتی آواز دے کے گلاں کرن لگ گئی آپ حضرت مرسل نے اس طرح اپنی اکھاں نیویاں کر کے دی گل سندا پینے اور لڑکی کہندی مرسل تو یہ جڑا میرے تو بغیر رہ نہیں سی سکدا جڑا مینوں دیکھن تو بغیر رہ نہیں سی سکدا اج کی گل ہے اج میری اکھیاں دے اندر اکھیاں کیوں نہیں پاتا پیا اج میرے نال گل کوئی نہیں کردا تیریاں تے راتاں تے دل دوپہر میرے نال گل کرنے تو بغیر رہندیاں نہیں سن اج کی گل ہے تو اکھ کیوں نہیں چکدا حضرت مرسل صحابی نے اسی ویلے کہن لگے میں تینوں دس دیواں جنہاں اکھیاں نے میرے محمد نے ویکھیا کسے غیر محرم نو نہیں ویکھ سکدیاں آئے ہائے اور کسے غیر عورتاں وال نہیں ویکھ سکدے اے تے تو مسلمان نوجوان جڑا چوکاں تے چرایا تے کھڑا ہو کے چاند راتاں نو ہوے اور عید والے دن ہوے اے منڈے جا کے چوکاں تے کھلو جاندے نے کادے واسطے ماواں بھੈਣਾں گزریاں نے انہاں نو ویکھنا چھیڑ کھانیاں کردے نے اس واسطے تے علامہ اقبال کہندا ہے کہ یہ وہ مسلمان ہے جنہیں دیکھ کے شرمائے یہود اے تو آدھا کردار ہے تو صحابہ دا کردار ویکھنا جڑے میرے محبوب دے یونیورسٹی دے پڑھدے سن انہاں نے آکھیا جس آنکھ نے میرے محمد دے چہرے نو ویکھ لیا او پھر آنکھ کسے حرام چیز نو نہیں ویکھ سکتی صحیح ہے بولو یسی آسا مرچا دے وچ پھگ پائیے پھر سکول چینیاں سی 2 نمبر کریے اور گندم دے اندر اسے پانی لالا کے بیٹھیے گوشت دے پانی لالا کے بیٹھیے ذخیرہ دوستیاں کرتے پھریے اور سوٹ کپڑے دے اندر قتل کرتے پھریے ہر کام دے اندر 2 نمبریاں کریے تو پھر بھی کہنے کہ جناب اسی امت مسلمان اسی امت محمدیہ وا اور میرے محبوب نے فرمایا کل قیامت دے دیاڑے او تاجر جڑا امین تے صادق ہوئے گا کل میں میرے محمد دی صف دے اندر کھڑا ہوئے گا اور جڑا غلط تاجر ہوئے گا جڑا بے ایمان تاجر ہوئے گا جڑا میری امت نو دھوکا دیندا ہوئے گا فرمایا ساڈے مسلماناں دے اندر کوئی نہیں جے اس واسطے میرے بندیا توبہ یہ نہیں کہ گناہ تو توبہ کرے
توبہ دا مطلب اپنی اکھیاں دی توبہ کر، اپنے کنا دی توبہ کر، اپنے دماغ دی توبہ کر، اپنے دل دی توبہ کر، بے ایمانیاں تو توبہ کر، ہے دو نمبریاں تو توبہ کر، اپنے بہناں دے حق مارنے تو توبہ کر، ہے اپنے بچیاں دا حق مارنے تو توبہ کر، ہمسایاں دے حق مارنے تو توبہ کر، دوستاں دے رشتہ داراں دے حق مارن تو توبہ کر، اور اپنی رشتہ داریاں دبانے دے اندر جڑے حقوق غضب کردا پے او دے تو توبہ کر۔ توبہ دا مطلب اے نہیں کہ نمازاں پڑھ کے اپنے گناہاں نو بخشا، بلکہ توبہ دا مطلب اے ربا میں توبہ کردا، اج تو بعد جتھے میں تیرا حق ادا کردا میں تیرے بندیاں دا بھی حق ادا کراں گا۔